نبی پاک فرماندے نے جڑا قطع تلقی کرنے والا کدی جنت چ داخل نہیں ہوئے گا. جڑا صلہ رحمی کردا ہے اللہ اس بندے دی عمر بھی لمبی کر دیندے نے, اللہ او دے رزق چ اضافہ کر دیندے نے. تینوں بیماریاں نے گھیریا, میں بات دعوے نہ قرآن پڑھ کے وضو کر کے مسجد چ وڑ کے کہہ رہا, جا اپنے رشتہ داراں تے خرچ کر, اللہ تیریاں بیماریاں نو اونجی تیرے تو دور کر دے. اپنے عزیز و اقارب نہ پیار کر. جیڑا بندہ اپنے بہن بھائیاں تے خرچ کردا ہے وہ کدی زندگی چ بیمار ہو ہی نہیں سکدا. نبی علیہ السلام دی حدیث نہیں صدقہ بیماریاں نو ٹال دیندا ہے. نبی علیہ السلام دی حدیث نہیں صدقہ بلاواں نو دور کر دیندا ہے. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. سامعین محترم, ماہ سیام جو کہ بڑی ہی تیزی نہ ساڈے تو جدا ہوندا جا رہا ہے, جس طرح رمضان دے ایام تیزی نہ گزر رہے نے, بے عین ہی اس طرح ساری زندگی دے ایام بھی بڑی تیزی نہ گزرتے جا رہے ہیں. سمجھدار عقل مند دنا لوگ وہ نے جڑے آخرت کی تیاری کر رہے ہیں اور گناہاں تو بچ کے اپنے ایام نو گزار رہے ہیں. قبر اور حشر دا فکر انہاں دے ذہناں دے اوتے مسلط ہے اور اللہ دی رضا دی خاطر ہر عمل وہ کردے نے. جس انسان نو آخرت دا فکر نہیں, قبر دا فکر نہیں, حشر دا فکر نہیں, وہ انسان یقیناً شیطان دے پیچھے لگا ہے, رحمان دے پیچھے نہیں لگا. یہ ماہ سیام پتہ نہیں دوبارہ زندگی چ آنا ہے یا نہیں. جڑے پچھلے سال سنو اس سال کوئی نہیں, جڑے اس سال نے پتہ نہیں اگلے سال ہونا ہے کہ نہیں.
یہ جڑی حویلی ہے یہ جو پتہ نہیں دھواں کہڑے ویلے نکل جانا. میرے بھائیوں بعض لوگ ایسے سن جڑے رمضان تو ایک دن پہلے دنیا تو چلے گئے. میرے ایک دوست پہلے روزے دی سری واسطے اٹھے نے دہی لیا کے دیتا ہے گھردیاں نو, آپ وضو کر کے نا تے لگے نے سری کرن, اتنے سینتی ڈگے نے نال ہی جان نکل گئی. تو انسان دا بس اینا کچھ ہی پتہ نہیں کیڑے ویلے دنیا تو چلے جانا. ہر وقت ہر گھڑی اپنے آپ نو آخرت واسطے تیار رکھنا چاہیے. یا ایوہ الناس, اے دنیا دے لوگو, اتقو ربکم, اس رب دے کولو ڈر جاؤ جن نے تھانو ایک جان چو پیدا کیتا ہے. سب تو پہلے حضرت آدم علیہ السلام دنیا تے آئے, پھر آدم دی کھبی پسلی دے وچوں اما جی حوا نو پیدا کیتا ہے. اما جی حوا تو پھر حضرت آدم دے وچوں اللہ نے سلسلہ انسانیت قیامت تک چلا دیتا. ہوں قیامت تک انسان دنیا چاہتے رہن گے, مرد بھی عورتاں بھی. وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ. انسانیت نو پیدا کرن تو بعد اللہ نے صلہ رحمی نو انسان دے اندر پا دیتا ہے. جس انسان دے دل چ صلہ رحمی نہیں وہ انسان کہلوان دا حقدار نہیں. صلہ رحمی دا مقصد کی ہے کہ رشتہ داری نو جوڑنا ہے, توڑنا نہیں. جے کوئی رشتہ دار تھوڑے نہ چنگا سلوک کرتا ہے تو ہی چنگا کر دے ہو, یہ صلہ رحمی نہیں. صلہ رحمی یہ وے وہ مندہ بولے تو چنگا بول, وہ مندہ ورتے تو چنگا ورت, وہ تیرے نہ برا سلوک کرے تو چنگا کر. اس دا نام ہے صلہ رحمی. صلہ رحمی اللہ دے عرش دے پائے نہ معلق ہے, لٹکی ہے. رب نے کیا صلہ رحمی نو جڑا تینو جوڑے لگا او دے نہ میں رحمان جڑ جاؤں گا, جڑا تینو توڑے گا او دے نہ میں رحمان ٹوٹ جاؤں گا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ محدث حدیث نے 5374 احادیث دے حافظ نے نبی علیہ السلام دے کول بیٹھ دے نبی علیہ السلام دی احادیث نو یاد کر دے. عموماً یہ بات کہی جاندی ہے کہ مدینے دے انصاریو تساں پیلیاں وا چھڑیاں, کھیتی باڑی کر چھڑی, مہاجرو تساں تجارت کر چھڑی. ابو ہریرہ نے نبی کو بیٹھ کے حدیثاں یاد کر چھڑی. صحابہ دا جدوں بھی کوئی مسئلہ پھسدا سی یا اڑدا سی, رجوع حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ول کر دے, یا رجوع جڑا ہے حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ انہاں ول کر دے, مسئلہ حل ہو جاتا. قرآن پاک کی تو میں تساں احباب دے سامنے حضرت ابو ہریرہ جدوں مجمع عام چ درس دیندے نا تے دعا کرن تو پہلے توجہ حضرت ابو ہریرہ ایک بات کہنے ہوندے سن, فرمایا کردے سن بھئی اس مجمع چ کوئی قطع تلقی کرن والا بیٹھا ہے نا, اٹھ کے چلا جائے, او دی وجہ تو پورے مجمع دی دعا قبول نہیں ہونی. کچھ سمجھ آؤں ڈئی جے کوئی نہ بول دے نہیں, چلو کوئی سبحان اللہ نہیں, جزاک اللہ نہیں, انا للہ ہی پڑھی جاؤ, کچھ کرو دے صحیح. مینوں بھی پتہ لگے بھی تسی جاگن ہی رہے ہو. تو میں بات کر رہے ہاں ایک بندہ قطع تلقی کرنے والا مجمع چ بیٹھا ہوئے نا, او دی وجہ تو پورے مجمع دی دعا قبول نہیں ہوندی.
تو لہٰذا صلہ رحمی بڑا اچا اور سچا عمل ہے. قطع تلقی ایک کبیرہ گناہ ہے کہ کوئی بھائی غریب ہے انہوں بھائی نہیں آکھنا, کوئی بھین غریب ہے انہوں دروازے تے نہیں وڑن دینا, 4 پیسے کول آ گئے نے تون چ سریا بھی اوڈا موٹا ہی وڑ گیا ہے, ہن نہ بھرا نو بھرا سمجھدا نہ بھین نو بھین سمجھدا نہ کسی رشتہ دار نو رشتہ دار سمجھدا ہے. میری بات بڑی توجہ نہ اج سنیا جے, صرف روزے نمازاں یا صدقات و خیرات ہی کم نہیں آنے, یہ حقوق العباد بھی کم آنے نے, انہاں دے بارے چ بھی پوچھا جانا ہے. آپ روٹی کھا کے ڈکار مارنا سا کدی ہمسائے نو بھی پوچھیا سے, آپ تے رج کے سونا سا کدی بھین نو بھی فون کر کے پوچھا ہی تیرے بچیاں روٹی کھادی ہے کہ نہیں, جڑا بھائی غریب ہے انہوں بھی پوچھے. میرے بھائیو قرآن نے اس بات نو بڑا مدلل اور بڑا تفصیلاً بیان کیتا ہے. آئیے ذرا غور کیجئے ہم قرآن وال. بنی اسرائیل ایک قوم گزری ہے آل یعقوب, ان بنی اسرائیل دے نال اللہ نو بڑا پیار سی, بڑی محبت سی, بڑی عقیدت سی, تے اللہ نے انہاں دے کولوں کو چند وعدے لے. اللہ پاک نے بنی اسرائیل والیاں نو خود پوچھے ہے, ذرا قرآن وال غور کیجئے. اللہ فرماتے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ. اے بنی اسرائیل والیو میرے تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی, تے دوجی گل وَبِالْوَالِدَيْنِ احسانا, اپنے بڑھے والدین دی خدمت کرنی ہے. اگے تیسرا نمبر فرمایا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ. اللہ فرماتے نے والدین نہ چنگا سلوک کرنا ہے, وذل قربا جڑے قریبی رشتہ دار نے انہاں دا بھی خیال رکھنا ہے. تھوڑیاں بھیناں نے, تھوڑے بھائی نے, یا تھوڑے عزیز و اقارب دجے نے, فرمایا انہاں دا بھی خیال رکھنا ہے, انہاں نہ بھی چنگا سلوک کرنا ہے, انہاں نہ صلہ رحمی کرنی ہے, انہاں نہ پیار کرنا ہے, انہاں دیاں ضروریات وال دھیان کرنا ہے. والیتاما جڑے یتیم نے انہاں دا مال نہیں کھانا, بھتیجے یتیم ہو گئے نے تو چاچا ہے, انہاں دے سر دے اتے ہاتھ رکھ, انہاں دا باپ بن کے انہاں دی جائیداد تے پراپرٹی تے قبضہ نہ کر, انہاں دا حق نہ کھا. یاد رکھ یتیماں دا مال کھائیں گا تو اپنے پیٹ دے اندر جہنم دی اگ نو پرنا پیا. فرمایا والمساکین تے جڑے غریب لوگ نے مسکین نے انہاں دے نال بھی پیار کرنا ہے. وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا تے لوکاں نو چنگی گل کہنی ہے, مندی نہیں کہنی. وَأَقِیمُوا الصَّلَاةَ تے نماز بھی پڑھنی ہے. وَآتُوا الزَّکَاةَ تے زکات بھی دینی ہے. ثُمَّ تَوَلَّیْتُمْ جڑے پھرن گے انہاں وعدیاں تو گلاں تو, فرمایا اِلَّا قَلِيلًا مِّنْکُمْ تھوڑے ہون گے. وَأَنْتُمْ مُعْرِضُونَ جڑے اعراض کرن گے. آئیے قرآن دا ایک اور مقام سناوا, پارا 5واں نکل آیا ہے. اللہ فرماتے نے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا. عبادت اللہ دی کرو, دی ذات نہ شرک نہیں کرنا, والدین دے نال نیکی کرنی ہے. اللہ اکبر کبیرہ. وَبِذِلْ قُرْبَى قریبی رشتہ دارانہ پیار کرنا ہے. وَالْيَتَامَى تے یتیمانہ پیار کرنا ہے. وَالْمَسَاکِین تے مسکینانہ پیار کرنا ہے. وَالْجَارِ ذِلْ قُرْبَى
ایک پڑوسی ہے دوجا رشتہ دار ہے، ول جاری ذل قربا ایک پڑوسی والا حق ہے تے دوجا رشتہ داری والا حق ہے، ڈبل ہو گیا نا، ڈبل حق ہو گیا، ایک تیرا بھرا ہے نال ہی دا مکان ہے، تیرا پڑوسی بھی ہے تیرا رشتہ دار بھی ہے، پڑوسی ہون دے ناتے دے نال بھی دا دھیان کرنا ہے۔ جگہ دے پیر فرماندے نے جبریل میرے کول آیا پڑوسیاں دے بارے چ مینوں انیاں نصیحتاں کیتیاں انیاں نصیحتاں کیتیاں، مینوں فکر لاحق ہو گیا کتے جبریل پڑوسیاں نو پھڑ کے جائیداد چ حصے دار نہ بنا دے۔ تے نبی علیہ السلام بھی فرماندے نے جدا آخرت تے اللہ تے ایمان ہے وہ پڑوسی دا خیال کرے، جدا آخرت تے اللہ تے ایمان ہے لوگوں صلہ رحمی کرے، جدا آخرت تے اللہ تے ایمان ہے اللہ اکبر کبیرہ وہ اپنے والدین دی تابعداری کرے۔ آئیے ذرا قرآن وال غور کرو، یتیم مسکین والجاری ذل قربا والجاری الجنب، ایک اور جڑا پڑوسی ہے 40 گھراں تک نبی پاک نے فرمایا پڑوسی ہوندا ہے، 40 گھراں تک۔ یہ صرف نمازاں نہیں گل نہیں بننی، ہمدردی اور خیر خائی بھی بڑی بڑی چیز ہے۔ زمانے دی کنجری بدکارا عورت رات بھی یہ بدکاری چ گزری ہے تے صرف ایک کتے نو اپنی جتی دے پیر چ پانی کڈ کے پیا تے اللہ آندے نے کتا پلیت ہے، تیرے جسم پلیت، کپڑے پلیت، تیری ادا اتنی پسند آئی ہے، تیری زندگی دیاں بدکاریاں نو نیکیاں چ بدل کے میں تیرے نام جنت الاٹ کر دیتی ہے۔ کتے نو بدکارا عورت پانی پیائے تے رب دیاں بدکاریاں نیکیاں بنا دین تے تو اپنے بھرا نو روٹی کھوائے، مسائے نو کھانا کھلائے، اپنی بہن نو سینے نہ لائے، تینوں رب معاف نہیں کرن گے؟ یہ تے انسان نے، انسانہ دی ہمدردی تیرے دل چ کوئی نہیں، جدے دل چ انسانیت دا دکھ نہیں، انسانیت دی ہمدردی نہیں، وہ نمازاں جنیاں مرضی پڑھ لے، تیریاں نمازاں دا پھر کوئی فائدہ نہیں۔ میرے بھائی اے چونٹی ہے نا، نبی سلیمان نکلے نے بارش منگن واسطے، حتی اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ چونٹی چونٹیاں نو آندی ہے نکیڑیو اپنی روڈاں چ وڑ جاؤ، نبی سلیمان آنڈیا جے کتے پیراں تھلے مدیاں نہ جایا جے۔ چونٹی نو کنا احساس ہے، کیڑی نو کنا احساس ہے اپنیاں کیڑیاں دا، تے تینوں احساس کیوں نہیں اپنے عزیز و اقارب دا؟ تیرے نال پھر کیڑی چنگی ہے جڑی کیڑیاں نو آندی ہے روڈاں چ وڑ جاؤ، باہر نہ رہا جے، پیراں تھلے مسلیاں جاؤ گیا پتہ نہیں جے لگنا۔ نبی سلیمان تے اودے ساتھیاں نو ایدا نہ ہے ہمدردی، ایدا نہ ہے احساس۔ اے جڑا مہینہ ہے یہ صلہ رحمی دا ہے۔ میدان جہاد دے اندر اے 3 صحابی زخمی ہوئے نے، ایک آندا پانی، دوجا آندا پانی، تیسرا آندا پانی، پانی لے کے صحابی پہنچیا، انہوں لگا پلان، دوجے نے کہا پانی، انہوں نے کہا میں نہیں پینا، انہوں پلا، تیجے نے پھر آواز ماری پانی، دوسرے نے کہا میں نہیں پینا، انہوں پلا، پانی تینوں نے نہیں پیتا، تینوں ہی جام شہادت نوش کر گئے۔ اسلام اس چیز کا سبق دیندا ہے کہ ساڈے دل دے اندر ایک دوسرے دی خیر خائی، ہمدردی، احساس ساڈے دلاں دے اندر ہونا چاہیے۔ کرو مہربانی اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ نبی نے تو پتھر کھا کے بھی بد دعاواں نہیں کی تھیاں، تینوں کو اپنے نے پتھر تے نہیں مارے۔ نبی نے تو گالیاں سن کے بھی انہاں واسطے بد دعاواں نہیں کی تھیاں۔ اپنے نے شیب ابی طالب دی جیل چ 2.5 سال تک نبی نو قید کیتا ہے، بیوی بچیاں سمیت آقا فرماندے نے میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہا، لیکن پیغمبر نے بد دعا نہیں کی تھی۔ میں آگے چل کے بیان کرنا، یہ تو وڈا صلہ رحمی کرنے والا کون ہے؟ تینوں اپنے آنے کو دکھ نہیں دیتے، لیکن ساڈے وچوں اساسیت ختم ہو چکی ہے، اپنانیت ختم ہو چکی، خون سفید ہو چکے نے۔ اگر ایک بھائی مر رہا تو آندا مرن دے نو مگروں لت، میں ٹھیکہ چکے، اور کدی رات دے ہنیریاں چ اپنے نہ کدی صلہ رحمی کر کے ویکھتے صحیح، انہاں نہ تعاون کر کے ویکھتے صحیح۔
خدا دی قسم کھا کے کہنا باوضو بیٹھا اللہ تیری مٹی نو سونا نہ بنائے تو مینوں پھڑ لئی. اپنے دل چ احساس پیدا کیجئے, قرآن وال غور کیجئے. قرآن کہہ رہا ہے, فرمایا والجار الجنب, ہمسایہ دور دا والصاحب بالجنب, تیرا یار دوست ہے جڑا تیرے نال رہندا ہے, جدا تیرے نال دکھ سکھ ہے, جڑا تیرے نال پیار کردا ہے اللہ دی رضا واسطے, اے دا بھی احساس کرنا. اگر اینو کوئی ضرورت ہے دی ضرورت نو پورا کر. فرمایا وابن السبیل, تے جڑا مسافر ہے, مسافر کوئی مسجد چ آ گیا ہے, اج کل سفیر نہیں ہوندے مسیتاں بول دے نہیں کیوں قاری عرب صاحب, ہاں شیطان بچ جاندا سفیر کھل جاندے ہیں. تو سفیر آکھے نا مینوں بھوک لگی ہے روٹی چاہیے, ایک دوسرے نو آندے ہی گھر ٹر جانے ہیں میرے جی وانڈے گئے نے. وہ یار وہ روٹی منگتا پیا تو انہوں لیا کے کھوا دیو, کیوں بھائی عمران احساس نہیں نا. مسافر آئے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے کول ایک مسافر آیا ہے, سونیا بھوک لگی ہے. فرمایا کون ہے جڑا اینو روٹی کھوائے گا؟ حضرت طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ رسول میں کھواواں گا. لے جاندے نے گھر, تے گھر ایک ہی روٹی پئی ہے جڑی آپ کھانی سی. بیوی نو جا کے کہا نبی دا مہمان آ گیا ہے. بیوی بھی بڑی عقل مند بڑی دنا سی, ڈیرے چلدے ہی بیویاں دے سر تے نے. چودھری بندہ بندا تے بڈھی دے سر تے بندا, گل دھیان نہ سنو. اگر بندہ گھر آ کے 4 کپ چاہ کر لے, بڈھی اگوں آ کے بوریاں چوئیاں نہیں, چوری تے لگا گیا, یہ پلے کی رہ گیا. وہ بول دے نہیں. چدراہٹ ہوندی ہے اللہ والی دے سر تے جڑی گھر دی حکمران ہے. اپنا حافظ آباد دے کول پنڈ ایک, اوتھے نا سکھ سی, وہ نام سی ادم سنگھ. پنڈ دی کوئی بھی برات آندی سی, بچی دی روٹی وہ پکاندا سی تے پوچھ کے پکاندا سی. برات نو کیا بھی کی کھانا, جو انہیں کیا پوٹیاں والیاں سیویاں کھانیاں. ادم سنگھ بیچارہ پریشان ہو گیا, جڑی پگ دی لڑ سی نا وہ ٹھلی ہو گئی بھی یہ پوٹیاں والیاں سیویاں کتوں لیاواں. گھر بیوی کہن لگی پریشان کیوں, تسی تے کری پریشان نہیں ہوئے. انہیں کہا اج جنج نے برات نے وہ منگ لیا جڑا ہے ہی کوئی نہیں. یہ کی منگیا ہے؟ پوٹے والیاں سیویاں. کہن لگی پریشان نہ ہو, اللہ لیا 2 پڑولے بھرے پے نے پوٹے والیاں سیویاں. مینوں پتا ہی سرداریاں ایویں نہیں ہوندیاں. تے جدوں او مریا سی نا ادم سنگھ, انہوں اگ نہیں لگدی. وہ سارے پنڈ دیاں جنیاں بچیاں سن نا, وہ بچیاں دی برات دی روٹی کسے نو نہیں پکان دیندا. اللہ نو یہ ہی نیکی پسند آ گئی, مرن تو بعد انہوں اگ ہی نہیں لگدی. ڈیرے داری مہمان نوازی, جنہ بندے دا دسترخوان وسیع ہوئے گا نا, اونا ہی اللہ انشاءاللہ انہوں غیب دے خزانے دے وچوں نوازے گا. تے چنگا جنہ بندہ تنگ دست ہوئے گا, رب پھر اونا میچے چی رکھ دے. ہمیشہ ایسرا کرو گے, ٹینکی ہے نا اتے پئی پانی والی, تے او تھلیوں ٹوٹیاں بند کر چھڑو, تے پانی نو وچ جنگال ہی لگنا ہے, جالا ہی لگنا ہے, تے پانی وچوں چلدا رہے گا, پچھوں نواں پیندا رہے گا. یہ مال بھی اس طرح اینو اللہ دے راج خرچ کردا رہے, پچھوں رب ہور دیندا رہے گا. اپنے تے خرچ کر, مساجد تے خرچ کر, غریباں یتیماں تے خرچ کر. پیسیاں نو جیب چ پا کے تو جنری نہ مار چھڑیا کر. جیڑا بندہ بخیل ہے نا شو میں, رب نو دے نال پیار نہیں. رب نو ہمیشہ سخی نہ پیار ہے. جڑا اللہ دے راہ چ دیندا ہے, بھن بھائیاں چ ونڈدا ہے. رمضان ہے, جا بھائی دے کول, بھن دے کول جا, کپڑے بنائے نہیں بچیاں دے, بھائی دے کول جا. بھائی تیرے کی حالات نے, دس کس چیز دی ضرورت ہے ہی. کوئی اور عزیز و اقارب ہے, وہ کو چلا جا. کدی وہ تو صلہ رحمی کر کے ویخ, وہ چنگا سلوک کر کے ویخ, تعاون کر کے ویخ. پھر اللہ تیرے واسطے رزق دے پھاٹک نہ کھولے تے مینوں گریبان تو پھڑ لئی. کچھ کر کے ویکھیے تے صحیح. قرآن نے ایویں ہی بیان کر چھڑی ہے صلہ رحمی. قرآن نے ایویں ہی رشتہ داری نو بیان کر چھڑیا ہے. میرے بھائیو, جہان غلط ہو سکتا ہے, قرآن غلط نہیں ہو سکتا. نبی علیہ السلام دی زبان غلط نہیں ہو سکتی. قرآن کہہ رہا ہے, فرمایا وابن السبیل,
وما ملکت ایمانکم ان اللہ لا یحب من کان مختالا فخورا۔ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے اگر تیرا کوئی عزیز ہے، رشتہ دار ہے، تیرا غلام ہے، نوکر ہے، او دے وال بھی دھیان کریا کرنا۔ اللہ پاک فرماندے نے میں زیادتی کرنے والے انو پسند نہیں کردا۔ آئیے ذرا قرآن دا ایک اور مقام سن لو۔ اللہ پاک دا قرآن کس انداز دے اندر اعلان پیا کردا ہے، فرمایا لوگو او لوگ جڑے صلہ رحمیاں کرنے والے، اللہ اکبر کبیرہ، صلہ رحمیاں کرنے والے کون لوگ نے؟ آئیے ذرا قرآن والغور کیجئے۔ الذین، قرآن میں تیری عظمت تو قربان جاوا، والذین یصلون ما امر اللہ بھی ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب، والذین صبروا ابتغاء وجہ ربهم واقاموا الصلاة وانفقوا مما رزقناهم سرا وعلانیۃ ویدرؤون بالحسنۃ السیئۃ اولئک لهم عقبی الدار جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب، وفرمایا سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ اللہ فرماندے نے او لوگ جڑے صلہ رحمی رشتہ داری نو جوڑ دے نے، رب کولوں ڈر دیا ہویا، قیامت دے دن کولوں ڈر دیا ہویا، اور اپنے رشتہ داراں دے برے سلوک دے اتے صبر کر دے نے اللہ دی رضا واسطے، نماز پڑھ دے نے اللہ دے راہ خرچ کر دے نے، ظاہر پوشیدہ نیکیاں کر کے برائیاں مٹان دے نے۔ اللہ فرماندے نے انہاں واسطے میں جنت بڑے بڑے محل رکھے نے، جدو قیامت دا دن ہوئے گا جنات عدن یدخلونها، اسی انہاں نو جنت عدن دے اندر داخل کر دیاں گے، ومن صلح من آبائہم، انہاں دے آبا و اجداد نیک عمل کرنے والے، صلہ رحمیاں کرنے والے، صبر کرنے والے، رشتہ داراں چنگا سلوک کرنے والے، فرمایا ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم، انہاں دیاں بیویاں تے آل اولاد، والملائکۃ یدخلون علیہم من کل باب، صلہ رحمی کرنے والے قیامت دے دن آؤن گے، جنت دے 8 دروازے انہاں واسطے کھول دیتے جان گے، 8 دروازیاں دے وچوں فرشتے کہن گے سلام علیکم، سلام علیکم، وی آئی پی پروٹوکول دیتا جائے گا۔ جڑے غریب بھراواں نہ غریب بہناں نہ پیار کردے نے، جڑے رشتہ داراں نہ پیار کردے نے، جڑے صلہ رحمیاں کردے نے، اللہ دے نے انہاں نو میں وی آئی پی پروٹوکول دیاں گا، جنت دے 8 دروازیاں چو انہاں نو داخل کراں گا، ہر دروازہ انہاں نو پکارے گا سلام علیکم بما صبرتم، اپنے رشتہ داراں دے برے سلوک تے صبر کرنے والو، بما صبرتم فنعم عقبی الدار، اگے قطع تلقی کرنے والے آگے، والذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ ان یوصل ویفسدون فی الارض اولئک لہم اللعنۃ ولہم سوء الدار۔ فرمایا جڑے لوگ اللہ دے عہد نو توڑ دینے، فرمایا قطع تلقیاں کر دینے، رشتہ داریاں نو توڑ دینے، کسے بندے نو بندہ ہی نہیں سمجھدے، انہاں دیاں توناں دے اندر سڑیے ورگے نے، کبر دی چادر چڑھ گئی ہے، خماری چڑھ گئی ہے، اتوں آواز آندی ہے یاد رکھ کبر کس چیز تے کرنا ہے، کدی اپنی اوقات ویکھی یا تو کس گلیز پانی
پانی دے قطرے تو پیدا کیتا گیا ہے. کدی اپنی اوقات بھی یاد کریا کرنا. الکبر ردائی لوکو کبر میری چادر رب کہندے نے. جڑا میری چادر نو کھون دی کوشش کرے گا پھر میں انہوں اس جگہ تے سٹاں گا, نام و نشان بھی مٹ جائے گا. قطع تلقی کرنے والے, رشتہ داریاں دے اندر غرور تکبر کرنے والے, اللہ فرماندے نے زمین تے فساد کرنے والے, فرمایا وَيَقْتَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ أَن يُوصَلَ وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ. اگے سنو, أُولَٰئِكَ لَهُمُ اللَّعْنَةُ, انہاں دے اُتے اللہ دی لعنت ہے. فرمایا لوگو وَلَهُمْ سُوءُ الدَّارِ, انہاں واسطے جہنم دے اندر برا ٹھکانہ ہے. نبی پاک فرماندے نے جڑا قطع تلقی کرنے والا کدی جنت چ داخل نہیں ہوئے گا. جڑا صلہ رحمی کردا ہے اللہ اس بندے دی عمر بھی لمبی کر دیندے نے, اللہ او دے رزق چ اضافہ کر دیندے نے. تینوں بیماریاں نے گھیرے, میں بات دعوے نہ قرآن پڑھ کے وضو کر کے مسجد وڑ کے کہہ رہے ہیں, جا اپنے رشتہ داراں تے خرچ کر, اللہ تیریاں بیماریاں نو انجی تیر تو دور کر دے. اپنے عزیز و اقارب نہ پیار کر. جیڑا بندہ اپنے بہن بھائیاں تے خرچ کردا ہے وہ کدی زندگی چ بیمار ہو ہی نہیں سکدا. نبی علیہ السلام دی حدیث نہیں, صدقہ بیماریاں نو ٹال دیندا ہے. نبی علیہ السلام دی حدیث نہیں, صدقہ بلاواں نو دور کر دیندا ہے. پیغمبر دی حدیث نو بھول چکے ہو. خرچ کر کے ویکھو تے صحیح, جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام. مہینہ رمضان دا, رمضان دے مہینے دے اندر دو جنگاں ہوئیاں نے, ایک مکہ فتح ہویا ہے, دوجا غزوہ بدر ہوئی ہے. غزوہ بدر جڑا اسلام دا پہلا مارکا ہے, پہلا مارکا اسلام. 2 ہجری دے اندر غزوہ بدر دا مارکا پیش آیا ہے. نبی علیہ السلام مکے تے چڑھائی کرن دا ارادہ کر دینے پے. مجلس شورا دا اجلاس مسجد نبوی دے اندر ہوندا ہے. نبی علیہ السلام دے ایک صحابی حضرت حاتم بن ابی بلتا رضی اللہ تعالیٰ عنہ بدری صحابی ہے. تے بدری کون سن؟ جنہاں نو رب نے آسمان تو تھلے جھانک کے کیا سی, اے مالو بما شئتم قد غفرت لکم. اوے بدریو, اج تو بعد تسی جیویں دے مرضی عمل کرو گے, میں رب نے تھانو ہمیشہ واسطے ہی معاف کر چھڑے. بدر دے جدو قیدی آئے نے نا, انہاں قیدیاں چ نبی دا سکا چاچا حضرت عباس بھی سی, تے دماد ابو العاص بھی سی, تے نبی دا ایک پتریڑ بھی سی. جدو آئے نا تے آقا فرمان کی سلوک کرنا ہے؟ ابو بکر سونے انہاں کو فدیہ لو چھڑ دے ہو سکتا ہے بعد چ کلمہ پڑھ لینا. عمر تیرا کی خیال ہے؟ میرا خیال تے پھر یہی ہے, میرے حوالے کر دیو ابو بکر دے, ابو بکر نو دے دیو عثمان دے, انہاں دیاں تھوڑاں تے تلوار ساڈی. عمر دا تے 2 ٹوک ہی فیصلہ ہوندا سی, لیکن ابو بکر دے فیصلے نو نبی علیہ السلام نے سرایا. ہن لگے آپ فرماندے نے بھائی چاچا عباس انہاں دیاں بیڑیاں رات نو تنگ سن تے چیخا مار دے. نبی پوری رات ستے نہیں, نبی نو نیند نہیں پئی. صحابی آندا اللہ رسول تھانو نیند نہیں پے رہی؟ فرمایا تو ہاں انہاں نو بیڑیاں چ جھگڑے آئے, انہاں دیاں بیڑیاں ٹھلیاں کرو, اے سوکھے ہون. میں محمد انہاں دا دکھ برداشت نہیں کر سکتا. ایڈا نا صلہ رحمی. تے سویرے فرمایا چاچا تیرا لینا ہی میں 18,000 درہم, تے جڑا تیرا بھتیجا نال پھڑیا گیا دا 12,000 لینا. 30,000 درہم دے تے پھر تینوں چھڑنا ہے. تے چاچا کہنے لگا پتر تینوں پتہ ہے میرے کو کتھوں پیسے آئے؟ آقا فرماندے نے میری چاچی فضل نو آن لگیا جدو آیا بدر چ کہہ کے نہیں آیا پہ آپ پوڑیاں دے تھلے پاسے ایک مٹکا ہی دے وچ 30,000 درہم تو اتے پیسے پے نے. فرمایا تو کہہ کے ٹریا تے جبریل نے ادو ہی منو آن کے دس چھڑیا.
چچا عباس کہن لگا پتر اج مینوں پتہ لگا تو اللہ دا سچا نبی ہے. اللہ اکبر, تو اللہ دا سچا نبی ہے. نبی علیہ السلام دی بیٹی زینب جیڑی ہے انہیں ایک ہار بھیجیا مکے دے وچوں ایک بندے نو دے کے میرے ابا جی نو جا کے کیا جے ہار رکھ لین تے ابو لاس نو چھڑ دین. جدوں یہ ہار لے کے مدینے چ پہنچ دا تے جگاں دے پیر نے اس طرح کر کے ہار پھڑیا تے پھر او ویلا یاد آ گیا, اما ختیجۃ الکبریٰ یاد آ گئی رضی اللہ تعالی عنہا. او ختیجہ دا ہار سی, اما ختیجہ نے زینب نو دتا سی. نبی دیاں اکھاں چو ترپ ترپ آنسو جاری ہو گئے. آقا فرماندے نے میرے صحابیو اج مینوں میری ختیجہ یاد آ گئی ہے. اے ہار جڑا ختیجہ دا سی. نبی علیہ السلام فرماندے نے ہن میرے صحابیو دسو نا میں ہار رکھ لاں تے ابو لاس نو چھڑ دیاں. اللہ اکبر. نبی دے صحابہ کی آندے نے سونیا بیٹی تھوڑی ہے تے بہن ساڈی ہے, بہنا کو لئی دا نہیں بہنا نو دئی دا ہے. تے اسی ہن بہنا دی جائیداد تے بھی قبضہ کر کے بیٹھے ہیں. بابا جڑا ہے نا ساری جائیداد چوک کے منڈیاں دے نال آ دیندا ہے تے دھیاں نو تے پوچھدا ہی نہیں. نبی علیہ السلام دے کول ایک صحابی بیٹھا جی, وہ نہ پتر نو پھڑ پھڑ کے ول ول کے چوری جبائے تے بیٹی آن لگے تو انہوں باہن ایویں پیچھا کر دے, پھر وہ اگے نیڑے آن لگے پھر انہوں پیچھا کر. آقا فرماندے نے لگدا ہے تیرے وچوں بدواں والے جراثیم اجے نہیں گئے. دھی نو پیچھے سٹنا تے منڈے نو چک چک کے گول چ بننا. ایویں ہی اج کل بابے بھی ہے نے ساری جائیداد پتراں نو دے چھڑ دھیاں نو نہیں دیندے. بابا قیامت نو تیرا گریبان ہونا ہے تے تیریاں دھیاں دا ہاتھ ہونا ہے. ایک گٹھ زمین کسے دی نجائز قبضے چ مار کے جائے گا نا قیامت نو جہنم دی اگ دے 7 توق بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جان گے. اوتھے تیری تہجد نے نہیں تینوں چھڑانا, تیریاں نمازاں تے روزیاں نے کم نہیں ہونا. کیونکہ جیڑا حصہ للذکر مثل حظ الانثیین مذکر نو 2 دیتا ہے ڈبل تے بیٹی نو 1 دیتا ہے. تو ڈبل لے کے بھی نہیں رجدا, وہ 1 تے نظر ہے تینوں اپنے ڈبل تے بھی صبر نہیں. جیڑا بھرا بھن دا حق ماردا ہے وہ جہنم تے دوزخ دی اگ اپنے پیٹ چ بھردا پیا. یہ مت سوچو قیامت نو رب نے نا 7ویں تہ تک مٹی پٹ کے تے ایتھے کمر تے رکھنی ہے. رب نے کہنا چک ہون, ادو چک لیں گے نا. نبی علیہ السلام فرماندے نے صحابیو دسو. صحابہ نے محبوب جی ہار واپس کر دیو. حضرت زید نو بھیجیا, ایک صحابی نو اور بھیجیا, فرمایا جا جا کے فرمایا ابو لاس سن لے جا کے میری بیٹی زینب نو مکے چو مدینے چ بھیج دے. صحابہ دوویں کیا کہ تسی مکے تو باہر رہنا ہے, ابو لاس زینب نو چھڑ جائے گا تے تسی نال لے کے نو مدینے آ جے. جدو زینب نو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی بیٹی نو چھڑ کے جاندا ہے باہر تے اے دوویں صحابی اگے نے. ایک حبار بن اسود اونٹ پیا چاردا ہے, اونٹ چاردیاں انہیں ویکھیا نبی دی بیٹی زینب جا رہی ہے. اے دے بابے نے ساڈے بڑے بڑے سردار تے چودھری بدر چ مارے نے, اے آن کے نیزہ ماردا ہے. بی بی زینب دا حمل ساقط ہو جاندا ہے. بی بی زینب نے اپنے کپڑے دے نال پیٹ نو بن لیا ہے. نبی دے صحابہ لے کے مدینے دے اندر آقا علیہ الصلوۃ والسلام اما عائشہ دے حجرے دے اندر زینب نو لٹایا جاندا ہے. بیٹی نو خون دے اندر لت پت ویکھیا ہے تے آقا فرماندے نے میرے صحابیو حبار بن اسود جیڑا ہے وہ تھانو بیت اللہ دی دیوار نہ وی چمڑیا نظر آ جائے تے انہوں معاف نہیں کرنا. تیاں دے دکھ ماپیاں کولو برداشت نہیں ہوندے, ماپیاں نو بیٹیاں دے صدمے نہیں جے برداشت ہوندے. جدی بیٹی دکھی ہوئے ماپے گلیاں دے ککھ بن جاندے نے. انہاں بیٹیاں تے پینا دے دکھ برداشت نہیں ہوندے. میرے پیغمبر نو انہاں صدمہ پہنچیا ہے, آقا دی رو رو کے داڑھی تر ہو جاندی ہے تے آقا فرماندے نے اگر حبار تانوں بیت اللہ دی دیوار نہ چمڑیا نظر آ جائے انہوں معاف نہیں کرنا. اگے ویکھ لے حبار نو اطلاعاں پہنچدیاں نے, اے لکدا چھپدا مدینے چ آ جاندا ہے تے جگاں دے پیر کو
مسجد نبوی دے اندر آندا ہے تے آندا ہے آقا فرماندے نے ہاں کون کتھوں آیا ہے؟ آندا ہے سونیا میں ہی ہبار ہاں تھوڑی بیٹی دا قاتل ہاں تے میں سنیا سی تسا میرے قتل دے اعلان کیتے نے اج دل چاہندا ہی تے معاف کر دے دل چاہندا ہی تے قتل کر دے آقا علیہ الصلوۃ والسلام دے وزیر عمر نے تلوار میان چو کڈی ہے میرے پیغمبر فرماندے نے عمر رک جا اے ہن چل کے میرے کول آ گیا ہے تے جڑا چل کے گھر آ جائے او دیکھو بدلے نہیں لئی دے آقا فرماندے نے اے بار جا میں تینوں اللہ دی رضا واسطے اپنی بیٹی دا قتل معاف کر چھڑیا ایدا نا اصلاح رحم یہ فتح مکہ تو بعد مسلمان ہویا ادو مسلمان نہیں ہویا میرے پیغمبر دیاں صلہ رحمیاں میرے پیغمبر دا رحیم ہونا ویکھو قرآن نے کہا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ نبی نو امت دیاں تکلیفاں گراں گزر دیاں نے کتے اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ کتے اللہ فرماندے نے نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وإن لك لاجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم کیتے میرے اللہ نے اعلان کیتا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتُ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ میرے محبوبہ اگر تسی سخت دل ہوندے تے اے جڑے تیرے چفیرے بیٹھے نے نہ چو کوئی بھی نظر نہ ہوندا میرے پیغمبر صلہ رحمیاں کرن والے دشمناں نو پھڑ کے اپنے سینے نہ لان والے اے ہن مدینے دے اندر بھی ایک پروگرام بن جا حاتم بن نبی بلتا نبی دے صحابی نے انہاں ایک لیٹر لکھیا جاسوسی دا ایک عورت نو دیتا ہے دیکھ کے مدینے تو مکے دی طرف ٹور دیتا ہے تے جدو انی گل ہوئی ہے توجہ فرمانا اے بی بی مدینے چو مکے دی طرف نکل پیندی ہے تے جدو نکلی ادھروں جبریل نے آن کے دس دیتا ہے محبوب جی تھوڑی جاسوسی دا لیٹر لے کے تے بی بی مدینے چو مکے دی طرف جا رہی ہے فلاں جگہ دے پہنچی ہے آقا فرماندے نے میرے علی میرے ابو مرسد میرے زبیر میں اللہ اکبر کبیرہ جاؤ بی بی جڑی ہے روضہ خاک ایک جگہ ہے اوتھے تھانوں ملے گی حضرت علی آندے نے اسی جانے اس بی بی دا پیچھا کرنے ہاں جتھوں دا میرے محبوب نے فرمایا او بی بی ایک قدم نہ اگے وے تے نہ پیچھے وے تلاشی لئی سامان چو لیٹر نہیں نکلیا بی بی تیرے کو رکھا ہے جاسوسی دا کہنے لگی ہے ہی کو نہیں سامان پھوڑ لو حضرت ابو مرشد آندے نے سامان تے سارا علی پھوڑ لیا رکا نہیں علی آندے نے بی بی تو غلط ہو سکنی ہے جنہیں سانو بھیجے ہے وہ غلط نہیں ہو سکتا میں تیرے کپڑے اتار کے تلاشی لواں گا نہیں تو رکا دے دے جدو کپڑے اتارن دی دھمکی سنی کہنے لگی منہ پرا نو کرو نا تسی انہیں منہ پرا نو کیتا انہیں سر دیاں بیڑیاں جو رکا کٹ کے دے دیتا تے لے کے جدو آئے نا مدینے دے وچ مسجد نبوی چ رکا کھولیا گیا پڑھیا گیا کوہرام مچ گیا سیاہ باج یہ جاسوسی کرنا بڑا وڈا گناہ ہے جرم بڑا وڈا ہے وہ دی سیدھی سزائے موت ہے کوئی کہنے لگا حاتم بن نبی بلتا مرتد ہو گیا ہے کوئی آندا منافق ہو گیا مسجد نبوی چ شور پہ جاندا ہے تے حضرت عمر نے تلوار میان چو کڈ لئی ہے تے میرے عمر دا ہاتھ تلوار دے دستے تے کمب رہا ہے اکھاں سرخ نے محبوب جی اتنا بڑا جرم آقا فرماندے نے اوے خاموش ہو جاؤ حضرت حاتم بن نبی بلتا اٹھ پہ کہنے لگے محبوب جی پہلو میری گل سن لیا جے فیصلہ بعد چ صادر کرے آجے
نہ میں منافق ہویا تے نہ مرتد ہویا. میرے بیوی بچے رشتہ دار مکے چ نے تے میں کیا کیتے میرے بچیاں نو ذبح نہ کر دین, مار نہ دین. تے میں اس واسطے لیٹر لکھیا بچیاں دی محبت چاہ گئے اور کوئی گل نہیں. حضرت عمر آندے نے نہیں نہیں اینو معاف نہیں کرنا. آقا فرماندے نے عمر رب نے آسمان تو جھانک کے کیا سی بدریو اج تو بعد میں تھانو معاف کر چھڑیا. جدو رب نے بدریاں نو معاف کیتا عمر اسی کون آ انہاں کو بدلے لین والے. ہن صلہ رحمی کی ہے عمر چنگی ماڑی سجنا کولو نکیاں نکیاں گلاں تو یاریاں نہ چھڈیا کرو, نکیاں نکیاں گلاں تو مرن جیون نہ مکایا کرو. چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی اوے یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی. میرے نبی نے مکے تے حملہ کیتا ہے. ایک صحابی مکے چ داخل ہو رہے ہیں. ایک صحابی آندا ال یوم یوم الملحمہ اج کافراں دے گوشت کرن دا دن آ گیا ہے. اج گن گن کے انہاں کو بدلے لینے نے. میرے پیغمبر دے کان پاک چ آواز پہ جاندی ہے. آقا نے صحابی نو کندھے تو پھڑ لیا تے آقا فرماندے نے او سن ال یوم یوم المرحمہ اج گوشت کرن دا دن نہیں اج صلہ رحمی کرن دا دن ہے. نال ہی میرے پیغمبر نے صحابہ نو مکے تو باہر ہی کٹھا کر لیا. فرمایا میرے صحابیو جڑا اگے لگ کے دوڑ پے انہوں کچھ نہیں کہنا, جڑا اپنے گھر وڑ جائے انہوں کچھ نہیں کہنا, جڑا حکیم بن حزام دے گھر چلا جائے انہوں کچھ نہیں کہنا. اللہ اکبر. جڑا ابو سفیان دے گھر ٹر جائے کچھ نہیں کہنا, جڑا حرم چا جائے کچھ نہیں کہنا, بیبیاں نو کچھ نہیں کہنا, بچیاں نو کچھ نہیں کہنا, بیماراں نو کچھ نہیں کہنا, معذوراں نو کچھ نہیں کہنا, بڈھیاں نو کچھ نہیں کہنا. میرے عمر آندے نے محبوب جی پھر سیدھی طرح کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا تے باقی رہ کیڑا گیا جی. او دے باوجود 2000 قیدی بنا کے حرم دے سین چلان دے پگاں بنیاں نے. اے مکے دے منے چودھری نے جتھے اج بیت اللہ دا دروازہ ہے او دوویں ایتھے ہی دروازہ سی بیت اللہ دا. تے میرے پیغمبر بیت اللہ دے دروازے چ کھڑے ہو جاندے نے تے اس طرح کر کے میرے نبی نے دعا پاسے ہاتھ پا لے تے اج خطبہ کتھوں شروع ہون لگا ہے. لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ. میرے پیغمبر نے ایک کلمات پڑھے نے تے نال سامنے چودھری کھڑے نے تے آندے نے آقا فرماندے نے او مکے دیو چودھریو تھوڑا ایک ایک ظلم مینوں یاد ہے کتے تسا میرے تے اوجریاں رکھیاں اوٹھاں دیاں گنجریاں گندیاں اوجریاں مینوں او بھی یاد ہے کتے تسا میرے گل چ کپڑے پا کے وٹ دتے مینوں او بھی یاد ہے کتے تسا شیب ابی طالب دی جیل چ مینوں 2.5 سال تک قید کیتا مینوں او بھی یاد ہے کتے تسا مینوں مزمم آکھیا مینوں او بھی یاد ہے کتے تسا میرے راہ چ کنڈے وچھائے مینوں او بھی یاد ہے کتے تسا میرے قتل دے منصوبے بنائے مینوں او بھی یاد ہے کتے تسا مینوں مکے دے وچوں بڑا ستا کے کڈیا مینوں او تھوڑے دکھ بھی یاد نے کتے تسا میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں مینوں او بھی یاد ہے کتے تسا میری سمیہ نو اونٹا نہ بن کے جسم دو ٹکڑے کر دیتا سمیہ دیاں چیخاں اج بھی میرے کنا چا رہیاں نے مینوں او بھی یاد ہے کتے تسا میری زنیرہ نو گرم سلائیاں کر کے انہاں دیاں اکھاں دے اندر پھیر دتیاں زنیرہ دیاں چیخاں اج بھی مینوں مکے دے در و دیوار دے وچوں سنائی دے رہیاں نے مینوں او بھی یاد ہے پر مینوں دسو نا اج میں محمد تواڈے نال سلوک کی کراں اگوں آواز آوندی ہے انت کریم ابن کریم تو تے کریم باپ دا کریم پتر ہے اللہ اکبر کبیرہ آقا فرماندے نے انتم تلقاؤ لا تشریب علیکم الیوم او مکے والے ہو جویں یوسف نے پراواں نو معاف کیتا سی جاؤ میں محمد نے اج تھانوں معاف کر چھڈے
میرے بھائی ہے اس الارامی ہے جدو اعلان کیتا میرے نبی نے یہ 2000 ہی پڑھ لیندا وَنَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ. میرے بھائی میرے آقا علیہ السلام اس طرح بیت اللہ دی دیوار نہ ٹیک لا کے بیٹھے نے تے میرے پیغمبر کو ایک مجرم پھڑ کے لے آندا جاندا ہے. اے احد دا وحشی ہے جن نے میرے نبی دے چاچے امیر حمزہ نو ماریا سی. میرے پیغمبر دے سامنے آندا ہے تے میرے نبی علیہ السلام ٹیک چھڈ کے سیدھے ہو کے بہ جاندے نے آندے نے اوے وحشی کلمہ تینوں بعد چ پڑھاواں گا پہلو مینوں میرے چاچے امیر حمزہ دی داستان شہادت تے سنا. اس واشی نے جدو داستان شروع کی ہے تے میرے نبی دیاں ہچکیاں بچ جاندیاں نے میرے پیغمبر دی رو رو کے داڑھی تر ہو جاندی ہے. آقا کلمہ پڑھاندے نے آندے نے اوے واشی کلمہ میں تینوں پڑھا دینا صحابی بھی بن گیا پر میریاں اکھاں دے سامنے نہ آئی جدو تینوں ویکھاں گا منوں چاچا امیر حمزہ یاد آئے گا. ایک اور مجرم لے آندا جاندا ہے بار بن اسود جن نے زینب نو نیزہ مارے ہے تے جگاں دے پیرے نو بھی فرماندے نے کلمہ پڑھ لے بار میں تینوں معاف کر چھڈیا ہے پر میریاں اکھاں دے سامنے نہ آئی جدوں ویکھاں گا تینوں مینوں بیٹی زینب یاد آئے گی. ایک اور آیا عثمان بن طلحہ اے دے کول بیت اللہ دیاں چابیاں نے. آقا فرماندے نے او چابیاں تے بیت اللہ دیاں لے آنا. جدوں اے چابیاں لے کے آقا نے چابیاں اپنے ہاتھ دے اندر پھڑیاں نے تے فرماندے نے اوے عثمان ایک وقت تو بھی یاد کرنا جدو میں تینوں کیا سی بیت اللہ دا دروازہ کھول میں اندر نفل پڑھنے نے تو آکھیا سی بیت اللہ دا دروازہ مکے دے چودھریاں واسطے کھل دے یتیماں واسطے اسی نہیں کھول دے تے میں تینوں کیا سی ایک وقت آئے گا بیت اللہ دیاں چابیاں میں محمد دے ہاتھ وچ ہون گیاں جنوں چاہواں گا اونوں دیاں گا جنوں میں دیاں گا قیامت تک اس خاندان جو بیت اللہ دی چابی جائے گی نہیں. میرے بھائی جدوں بیت اللہ دی چابی پھڑی ہے حضرت عمر آندے نے اے چابی کدی مینوں مل جائے حضرت ابو بکر آندے نے مینوں مل جائے لیکن میں قربان جاواں عرش تو جبریل قرآن لے کے آ جاندا ہے ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلھا. سونیا جدی امانت ہوئے انہوں واپس کرنی چاہیے. میرے پیغمبر نے عثمان نو بلایا فرمایا عثمان اے بیت اللہ دی چابی للہ تے لیکن قیامت تک تیرے خاندان چ رہے گی جڑا تیرے کولوں کھوئے گا وہ بہت بڑا ظالم ہوئے گا. اج تینوں رب مکے چ لے جائے جا کے پتہ کرنا اس خاندان دے اندر ایک ہی بچہ پیدا ہوندا ہے او دا دوجا بھائی بھی پیدا نہیں ہوندا. میرے نبی دی زبان چ نہیں صداقت ہے میرے آقا دی زبان چینی سچائی ہے اللہ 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 حق اللہ. او لوگو میرے آقا فرماندے نے بلال کی تھے وے جی اللہ دے رسول فرمایا آج بیت اللہ تے چڑھ جاتے بانگ کہہ دے بیت اللہ دی چھت تے میرا بلال چڑھ دے تے سامنے بازاراں چ نظر پیندی ہے بلال دیاں چیخاں نکل جاندیاں نے جنہ بازاراں دے اندر امیہ ماردا سی جنہ بازاراں دے اندر امیہ تپ دے کولیاں تے لٹاندا سی. ایک دن میرے ابو بکر نے ویکھیا بلال نو ماراں پے رہیاں نے میرے پیغمبر کو آن کے آندے نے محبوبہ اج صدیق کولوں رہا نہیں گیا بلال نو اینیاں سزاواں پیا دیندا ہے. آقا فرماندے نے میرے ابو بکر جا کے بلال نو کہہ دے احد ہولی کہہ لیا کر اچھی نہ کھیا کر اچھی کہن تو امیہ چڑھدا ہے. جدو آن کے پیغام دیتا ہے میرے صدیق نے تے بلال کی آندے نے اوے صدیق میرے آقا نو جا کے کہہ دے پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی. میرے بھائی اے او لوگ نے بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان دیتی ہے
ساریاں سزاواں بھول گئیاں. میں کتھے کتھے نبی دی صلہ رحمی بیان کراں, میں کس کس جگہ تے نبی دا رحیم ہونا بیان کراں. او میرے بھائیو اے ہی مکہ فتح ہویا ہے, ایتھوں آقا اگے حنین دی طرف نکل دے نے, حنین بھی فتح ہو جاندا ہے, مال غنیمت ڈھیرا نہ ملدا ہے. نبی نے او مال غنیمت دے چھڑیا جڑے نویں مسلمان ہوئے نے مکے والے. انصاری تے مہاجر جڑے صحابی نے وہ آندے نے ساڈیاں تلواراں نالوں خون بھی نہیں سکیا, اسی اللہ اکبر مرن نو اسی نال, بھکھا کٹن نو اسی نال, تے اج مال دین دی واری آئی ہے. نبی نے پچھلیاں نو دے چھڑیا ہے. اسی ٹائم جبریل آ گئے, محبوب جی جن پتوں پہ تکیا تھا وہی پتے ہوا دینے لگے. میرے نبی نے حنین دا باپ امام بخاری نے صحیح بخاری دے اندر بنیا ہے, میرے نبی نے سارے نو کٹھا کر لیا. آقا فرماندے نے او میرے صحابیو تسی کنگال سو, میری وجہ تو اللہ نے تھانو غنی کیتا ہے. تسی آپس دشمن سو, میری وجہ تو اللہ نے پیار پایا ہے. تسی آپس دے اندر گمراہ سو, میری وجہ تو اللہ نے ہدایت دیتی ہے. تے چوتھی گل اے ہن تسی مینوں آکھو جدوں تو مدینے آیا سا تینوں رہن واسطے تھاں کوئی نہیں سی دیندا, سی رہن واسطے تھاں دتی. اور بول دے نہیں, آقا دے یار آندے نے سونیا بولن جوگا چھڑیا ہی نہیں. تے اگلی گل جڑی کہی ہے اے دا کمال کر دیتی ہے. آقا فرماندے نے الا ترزون, کیا تسی راضی نہیں مکے والے مالو ملال لے جان, تسی آمینہ دا لال لے جاؤ. سو سوار اسی ہاں راضی تے کریے شکر ربانا, ساڈی ونڈ محمد آئے سرور دعا جہانا. لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ, اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا. لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائی, اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی. اوے لوکاں دی دولت مکدی مکدی اوڑک نو مک جاوے, ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے. ایتھے ہی نا 6000 قیدی بنائے, انہاں قیدیاں چ نبی دی رضائی بہن شیما بھی ہے تے ماں حلیمہ بھی. اللہ اکبر, ہاتھ کڑیاں لگیاں نے. رضائی بہن سکی نہیں, رضائی بہن تے ماں بھی سکی نہیں, رضائی ماں. جڑا رضائی ماں بہن نہ اتنا اچھا سلوک کردا ہے, حقیقی ماں نہ کتنا کچھ چنگا کرے گا. بولیے, ہاتھ کڑیاں لگیاں نے. واہ قاضی سلمان منصور پوری, اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما. بر صغیر پاکو انچ شیخ سب تو پہلی کتاب جڑی سیرت تے لکھی گئی ہے نا وہ بھی شرف اہل حدیث نو حاصل ہے کہ اہل حدیث دے سر خیال مولانا قاضی سلمان منصور پوری نے لکھی. اور لکھ دے نے جدے باپ دا نام عبداللہ ہوئے, ماں دا نام آمنہ ہوئے, دائیا دا نام حلیمہ ہوئے, جن نے عبودیت دے خون وچوں وجود پایا ہوئے, امن والی گوچ جنم لیا ہوئے, حلم والا دودھ پیتا ہوئے, انہوں محمد ہی کیا جا سکتا اور کچھ نہیں کیا جا سکتا. نبی دا دور خیمہ لگ گئے تے آندی ہے نبی دے سپاہی ہو, تھوڑا جرنیل کتھے دے؟ کہنے لگے اما تو یہود نے, تو ساڑے جرنیل نو کی کہنا ہے؟ فرمایا کری ملاؤ تے صحیح, جدو اکھاں چکھاں مل گیا سارے راز ہی کھل جان گے. قاضی صاحب لکھ دینے دور خیمہ لگا, بہن جاندی ہے اس طرح کر کے اپنے بازو تو کپڑا تان کر دیے, آندی ہے ویرا میں تینوں چھوٹیاں ہوندیاں لوریاں دیندی رہی ہاں,
تو ایک منو دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے وے میں تینوں لوریاں دیندی رہی ہاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات اس پین دی 52 سال تو بعد ہوئی ہے تے آندی ہے سن وے پیر پیران دے پیرا تو بیٹھے وچ کچہری میں پردیسن دور ڈراڈی گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے دکھاں درداں دیاں گلاں کرنیاں نے ویرا نال میں تیرے اینا پینا نو تکے نہ دیا کر اینا پینا نو چڑکا نہ دیا کر اینا واسطے دکھ سکھ دے دروازے ویران دے دروازے ہویا کر دے میں پہن کی آندی ہے سن وے ویرا بدر منیرا عالم دے آ سردارا میں وا تیری پین رضائی تے تو میں ویر پیارا تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں شیما میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی اج تو بن گیا پیر جگاندا تے پایا شان اچیرا ایسے صحابہ تیرے پکڑ لے آندائی کنبا قبیلہ میرا آج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے یہ گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے موٹے آؤ تو چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیما کارن تے ادبا نال بٹھائی نعرہ تکبیر مولانا یوسف مسروری صاحب نعرہ تکبیر صحابہ نے نفرت کی تھی ایک غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دیٹھ وشائی نبی کے آنا نفرت کرے ہو اللہ ٹور لے آندی اے جے میری پین شیما جو رہی ہے منو کھڈان دی اے جے میری ماں حلیمہ جو رہی ہے دودھ پلان دی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترام و شیما دے پاروں چھڈ دیو کئی دی سارے جد حضرت نے کئی دیاں تائیں اپنا حکم سنایا بہن شیما دے کئی دیاں سن کے کلمہ بول سنایا اے جی صلہ رحمی 6000 دا 6000 ہی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق دے
الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عبادہ المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر السقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما۔ میرے اللہ جو تاک رہا تھے میرے اللہ اس رات نو ہی لیلۃ القدر بنا دے، میرے اللہ اس رات دی برکت دی وجہ تو ساڑے سارے دے گناہ معاف فرما۔ اللہ جڑے روزے رکھے نے اللہ قبول فرما، جڑے رکھنے نے اللہ وہ بھی اپنی بارگاہ وچ قبول فرما۔ میرے اللہ ساڑے تو ود کے گناہ گار کوئی نہیں، تیرے تو ود کے بخشن ہار کوئی نہیں، اللہ ساڑے گناہ نو معاف فرما۔ میرے اللہ میرے بھائی عمران صاحب انہاں دے رزق مالو جان چلا برکات نازل فرما۔ اللہ جتنے میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں اللہ صبر دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما۔ میرے اللہ روزے دی حالت چ کمیاں کوتاہیاں ہو جاندیاں نے اللہ معاف فرما۔ میرے اللہ سنو صلہ رحمی کرن دی توفیق عطا فرما۔ اگر کسی بھائی نہ لڑے ہو جا کے اج صلح کرو، سون تو پہلے اللہ تعالیٰ انشاءاللہ ڈبل اجر عطا کرے گا۔ میرے اللہ سنو آپس کے اندر اتفاق و اتحاد نہ زندگی بسر کرن دی توفیق عطا فرما۔ رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات۔ اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما۔ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنا، انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ ساڈے بھائی محبوب صاحب دی والدہ محترمہ دی قبر نو جنت دی کیاری بنا۔ اللہ انہاں دی ماں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ جنہ جنہ دے والدین چلے گئے اللہ سب دی بخشش فرما، جنہ دے والدین حیات نے اللہ صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما۔ میرے اللہ جن نے مسلمان شرک و بدعات دی دلدل چ پھسے نے اللہ توحید و سنت دی سمجھ عطا فرما۔ اللہ میرے امی ابو دی قبر نو جنت دا بغیچہ بنا، چاچو دی قبر نو جنت دی کیاری بنا۔ اللہ میرے امی ابو تے اپنی رحمتہ نازل فرما۔ اللہ دونوں جتھے آرام کر رہے نے اللہ کرور کرور تے جنت الفردوس دے داخلے نصیب فرما۔ اللہ میرے چاچو نو بھی کرور کرور تے جنت الفردوس دے داخلے نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون